نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے اے میرے لجپال نو پتائے کہ میرے منگتے دا حال کیے حیاتی ساری اعلان کیتا جناب صدیق نے اہلو کو حیاتی ساری اعلان کیتا جناب صدیق نے اہلو کو جو مصطفیٰ تو فدا نہ ہوئے او جان کیے او مال کیے مثال دیں دیو چند دلوں کو ذرائع سمجھوتے صحیح خدا را کہ چہرہ مصطفیٰ دے سامنے اے چند حسن و جمال کیے او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے اے میرے لجپال نو پتائے کہ میرے منگتے دا حال کیے حمد و صلاۃ کے بعد انتہائی قابل احترام حضرات علماء کرام معزز حاضرینوں سامین حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدہ پاکیزہ بابرکت اور پیارا پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس دا اہتمام میرے پیارے بھائی محترم ڈاکٹر لیاقت صاحب اور انہاں دے دیگر رفقائے کار خاندان والیاں نے مل کے سونے محبوب دی ذکر دی سونی محفل نو سجایا اسٹیج دی اتے علماء دا ایک جمع غفیر ہے چونکہ میں ہر دوست نام تو واقف نہیں خطیب نکتہ دان حضرت علامہ مولانا نبی بخش صاحب چشتی سیالوی حضرت علامہ مولانا اصغر علی سلطانی صاحب نقیب محفل
بلبل مدینہ محترم میرے بھائی حافظ انصر صاحب چشتی سیالوی، اور میرے تو پہلے بھی میرے بھائی نے نقابت فرمائی، اللہ تعالیٰ انہاں دی بھی زندگی دراز فرمائے۔ حضور دیاں سارا خانہ نے سونے نبی دیاں سونیاں ناتاں تو اڈے سامنے پڑیاں، اور پھر میرے پیارے بھائی کوئلے مدینہ الحاج شبیر احمد فاروقی صاحب نے بڑے خوبصورت انداز وچ تانوں حسین دے نانے دا تذکرہ سنایا، مدینے دے تاجدار دا تذکرہ آپ احباب نے سماعت فرمایا، اور ہن چونکہ مینوں حکم ملیا وے کہ تھوڑا جا سرکار دے میلاد دا تذکرہ، اور تسی بڑے پیار تے محبت والے لوگ ہو، اللہ تعالی تواڈیاں زندگیاں نو سلامت رکھے کہ تسی اپنے گھر بار چھوڑ کے سیدنا صدیق اکبر دے آقا دا تذکرہ سنن واسطے مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حلتا دے آقا دا ذکر سنن واسطے تشریف لے کے آئے ہو۔ ساڈا اہل سنت دا عقیدہ ہے کہ نبی کا ذکر کرتے ہیں تیرا احسان ہے مولا۔ اے 5 کلو دا سیر نہ ہلو تواڈی بڑی مہربانی، بندے تسی بڑے پیار والے ہو، اے ہلکا جا زبان نو حرکت دیو تاکہ مینوں بھی پتہ لگے کہ محفل سرکار دے میلاد دی ہے، اور نبی پاک دے عاشق تے دیوانے بیٹھے نے، نبی کا ذکر کرتے ہیں تیرا احسان ہے مولا، اور ہمارے پاس بخشش کا یہی سامان ہے مولا۔ سرکار دے غلام دا دل کردہ وے کہ میں اپنے رسول دا تذکرہ کرا، اور اگر تسی کدی قرآن پاک دا مطالعہ فرماؤ تے رب ذوالجلال دی عزت دی قسم جے قرآن دی ہر سورت وچ ہر آیت وچ حسین دے نانے دا تذکرہ موجود ہے۔ الحمد دی الف تو لے کے والناس دی سین تک، بلکہ حضور دی عاشق نے کیا کمال جملہ کیا۔ حضور دا غلام کہندا وے قرآن ہے سرکار کے اوصاف حمیدہ، قرآن ہے سرکار کے اوصاف حمیدہ، اور قرآن ہے سرکار دو عالم کا قصیدہ۔ اے سارا قرآن ہی میرے مصطفیٰ دی ناتے، اور عارف کھڑی چونکہ تسی بڑے پیار والے لوگ ہو، بڑے محبت والے ہو، ہن جے میں پہلی انو برداشت کیتا جے تھوڑی دی دیر مینوں بھی تساں برداشت کرنا میں بڑی تواڈی مہربانی، چونکہ ہن آخری لمحات نے، اور انشاءاللہ العزیز اس تو بعد پھر لنگر بھی ہوئے گا، تے ذرا پیار نال میاں صاحب نے نا حد مکا دیتی۔ آپ ارشاد فرما دینے عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ، آپ فرما دینے کہ شدہ مدہ تیزے راں زبراں اے سب شان نبی وچ آیا، تے آما لوکاں اے خبر نہ کوئی، اے تے خاصا نے رمضان پایا۔ زندہ باد زندہ باد۔ حضور دا غلام کہندا بے کہ شدہ مداں
کوئی کہندا وے فلانے سپارے وچ نبی دی شان، کوئی کہندا وے فلانی سورت وچ میرے نبی دی شان، کوئی کہندا وے فلانی آیت وچ نبی دی شان۔ تے میاں صاحب نو کسے پوچھیا حضور تساں کی محسوس کیتا، نتیجہ کی کڈیا؟ تے آپ فرما دینے کہ شدہ مدہ تے زیراں زبراں، چاکھو نا یار سبحان اللہ، گل دی تہ تک پہنچو، گل دی تہ تک پہنچو۔ فرما دینے صرف ایتاں تے سورتاں تے سپارے نہیں، کوئی شد، کوئی مد، کوئی زیر، کوئی زبر ایسی نہیں جے دے وچ آمنہ دے لال دی شان دا تذکرہ نہیں۔ اچھا تسی علماء، علامہ نبی بخش صاحب تسی قرآن پاک دا مطالعہ ماشاءاللہ تسی خود مفتی ہو، بڑی قابل شخصیت ہو۔ اللہ پاک نے نا قرآن پاک وچ باقی بھی نبیان دا ذکر کیتا، ذرا محبت سے بولو۔ نعتاں بھی تساں بڑیاں سونیاں سونیاں، بندے تسی بڑے پیار والے ہو، میں نو پتہ وے الحمدللہ تواڈے سینے میں عشق رسول دی شمع روشن ہے۔ اللہ پاک نے سورت الانبیاء تے قرآن پاک دا 17واں سپارہ، اللہ پاک نے باقی نبیان دا بھی ذکر کیتا، اور علماء سٹیج دیتے جلوہ گر نے۔ ہن ذرا سنو اللہ دا قرآن، محبت سے یار قرآن دیواری تے بندہ اتنا ڈھلا نہ بولے۔ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى وَهَارُونَ الْفُرْقَانَ وَضِيَاءً وَذِكْرًا لِلْمُتَّقِينَ۔ آخری بندے تک جدا سینہ قرآن سن کے ٹھریا او پیار نال کہے گا سبحان اللہ۔ اللہ پاک نے جناب موسیٰ کلیم دا ذکر کیتا، فرمایا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى وَهَارُونَ الْفُرْقَانَ، میرے رب نے جناب موسیٰ کلیم دا نام لیا، اللہ پاک نے حضرت ہارون پاک دا نام لیا۔ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ پاک نے فرمایا وَزَكَرِيَّا إِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ۔ اللہ نے حضرت موسیٰ کلیم دا نام لیا، حضرت ہارون پاک دا نام لیا، حضرت زکریا پاک دا نام لیا، ابراہیم خلیل اللہ دا، تے جدو واری آئی حسین دے نانے دی، اچھے بولو جڑا مولا حسین دے درد گداوے، جدو نبیان دے سردار دیواری آئی، اللہ پاک نے حضور دا نام نہیں لیا۔ علامہ سلطانی صاحب رب نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اونچی آواز سے اللہ پاک نے مصطفیٰ دی شان رحمت للعالمین دا ذکر فرمایا، حضور دیاں شانہ میرے رب نے بیان فرمائیاں، تائیاں تے حضور دا عاشق کہندا وے کہ کر ذکر تو کملی۔ اے جڑے سٹیج تے میرے علماء ساتھی نے نا، انہاں نوں پتہ وے بھی فرنٹ سیٹ تے سونا منع میں، میں تانوں مخاطب ہاں، ذرا تساں تھوڑا جا جا کے دیکھو جی بہنا تے ہے یہ نا اس محفل وچ
تے جے بندہ حضور دے ذکر دی محفل وچ بھی منہ نو الفی لا کے بوے تے پھر مزہ تے نہیں نہ ہوندا نالے پتہ لگے محفل گھر وچ ہو رہی ہے قبرستان وچ نہیں زندہ لوگ سن رہے بے شک اس واسطے تھوڑا جا پیار نال تے محبت نال حضور دا تذکرہ سنو تے سینے جو آواز آوے سبحان اللہ اللہ اکبر سرکار دا عاشق کہندا وے کر ذکر تو کملی واہ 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 کیا بات کر ذکر تو کملی والدہ اے دے وچ بھلائی تیری ہے او ایک بار تو ہو جا اے سوہنے دا پھر ساری خدائی تیری ہے حبیبی یا ماشاءاللہ تسی نقیبی تے نہیں کدرے ٹوپی نقیبیاں والی پائیے اللہ اکبر کوئی نقیبی ہوئے چشتی ہوئے قادری ہوئے نقش بندی ہوئے سارے زہرہ دے بابے دے غلام نے نا اے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی پہچانے حضور دا شکندہ کا تیری مثال بھی نہیں تے مثال بھی نہیں او کوئی رلیا تیرے نال بھی نہیں اللہ دیا سہنیاں اللہ دیا سہنیاں اے محبوبہ رب شان ودھائی تیری ہے او کر ذکر تو کملی والدہ اد وچ بھلائی تیری قسم خدا دی کیا کمال کر دیتا میرے بھائی نے او کر ذکر تو کملی اسی کسے دے باپ دا ذکر نہیں پہ کر دے اسی کوئی کسے دے خلاف گل نہیں پہ کر دے اسی تے آمنہ دے لال دا تذکرہ پہ کر دیاں نبیاں دے سردار دا ذکر پہ کر دیاں خاتم النبیین دا ذکر پہ کر دیاں تے پھر کیوں نہ آکھیے کر ذکر تو کملی والدہ اے دے وچ بھلائی تیری ہے او کر ذکر تو کملی والدہ اے دے وچ بھلائی تیری ہے او ایک بار تو ہو جا ایک بار تو ہو جا اے سوہنے دا پھر ساری خدائی تیری ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت علامہ رفیق انجم سیالوی صاحب اور رفیق انجم بچارہ کیڑا زندہ باد تھے تسیو جڑے صبح دے بیٹھے ہو کمال تھے تو اڈا وے جتنے بھی میرے علماء ساتھی اور اتنی عوام جڑی صبح دی بیٹھی ہے پھر چکوال تلا گنگ دا علاقہ ویسے بھی تھوڑا جا ٹھنڈا وے بنسبت سرگودا دے ہاں ویسے ماشاءاللہ ہمت ہے تو اڈی اور میں تو اڈی خدمت چے عرض پیا کردہ وہاں بختہ والے لوگوں علامہ نبی بخش صاحب حضرت ایوب علیہ السلام نے اپنے پیر دی اڈی زمین تے ماری بولو بولو ہاں قصہ کہانی نہیں رب دا قرآن ہے تے قرآن تو بڑی دلیل میرے کول بھی کوئی نہیں حضرت ایوب علیہ السلام آپ نے اپنی اڈی ماری زمین تے پانی دا ٹھنڈا چشمہ جاری ہو گیا قرآن کہتا وے ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب پارہ نمبر 3 محبت سے کہہ دو سبحان اللہ
پارہ نمبر 3 اور سورت سواد دا چوتھا رکوع تے پہلی آیت پاک ہون تے کہہ دیو سبحان اللہ. کلام سارے سونے نے لیکن جڑا رب دا کلام ہے سبحان اللہ. میرے مسلمان بھائیو میں آپ دی خدمت چرد پیا کردہ ہوں کہ حضرت ایوب علیہ السلام نے اپنا پیر زمین تے ماریا تے پانی دا ٹھنڈا چشمہ جاری ہو گیا. ایوب علیہ السلام اللہ دے نبی نے حضرت اسماعیل علیہ السلام نے ایڑی زمین تے رگڑی تے پانی دا ٹھنڈا چشمہ جاری ہویا جنہوں تسی زمزم کہندے ہو. عرب شریف تو تحفہ تے تبرک سمجھ کے لے کے آندے ہو. حضرت اسماعیل بھی اللہ دا نبی حضرت ایوب بھی اللہ دا. محبت سے بولو جناب موسیٰ علیہ السلام آپ نے اپنا آسا مبارک زمین تے ماریا پتھر دی اتے ماریا. اے تو اڈا علاقہی ماشاءاللہ سارا پتھری لاوے توجہ ہوئے جدو پتھر تے ڈنڈا ماریا تے قرآن کہندا وے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا. جناب موسیٰ کلیم نے اپنا سا مبارک پتھر تے ماریا تے پانی دے 12 چشمے جاری ہوئے. آپ بھی اللہ دے نبی نے پتہ چلیا جڑا پتھر تے ڈنڈا مارے تے چشمے جاری کرے او بھی رب دا نبی. جڑا ایڑی تو پانی دا چشمہ جاری کرے او بھی رب دا نبی. جڑا پیر مار کے زمین تو پانی دا چشمہ جاری کرے او بھی رب دا نبی ہے. تے جڑا اپنیاں انگلاں چو پانی دے چشمے جاری کرے میرے رسول نے اپنیاں انگلاں چو پانی دے چشمے جاری کیتے تاکہ لوگاں نو پتہ لگے جڑا پتھر تے ڈنڈا مارے او رب دا نبی ہے. جڑا ایڑی رگڑے او بھی رب دا نبی ہے. تے جڑا اپنیاں انگلاں چو پانی تے چشمے جاری کرے او سارے نبیاں دا سردار ہے. او سارے نبیاں دا انجھے نہیں میرے خواجہ قمر الدین سیالوی بولے. آپ فرماتے نے جملہ رسول ہادیے بر حق کے گزشتند بر فضل تو اے ختم رسول دادا گواہی. یا رسول اللہ سارے نبی تے رسول شانہ والے نے پر کملی والیا جیڑا رتبہ مقام رب نے توانو دیتا اور نہ کسے نبی نو ملیا وے نہ کسے رسول. ویسے جی میں تسی بیٹھے ہونا انجھے تقریر بھی میں انجھے کرنی چاہیے. وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. اے محبوب جو بھی بھکاری جو بھی مانگنے والا آپ کے دربار میں حاضر ہو تو محبوب اسے جھڑکنا نہیں ہے اس کی جھولی بھر دینی ہے تاکہ زمانے والوں کو پتہ چل جائے کہ نبی سے مانگنا شرک نہیں ہے. اگر منع ہوتا تو اللہ بندوں کو منع کرتا. خبردار میرے رسول کے دربار میں نہ جانا. اللہ نے بندوں کو منع نہیں فرمایا اللہ نے اپنے رسول سے فرمایا محبوب مانگنا ان کا کام ہے جھولیاں بھرنا آپ کا کام. سانو اے بھی انداز ہوندہ بھی اللہ دے فضل و کرم دے کدی تسی انجھے سم بکمن ہو. میرے مسلمان بھائیو اسی سرکار دا کلمہ پڑھن والیا ساڑا یقیدہ ہے کہ لکھ دنیا تے او سونے ہون پر میرے آقا نال نہ رل دے.
کن فیکون تے کل دی گلے اے محبوب تے پیاری ازل اے یوسف نبی مصر وکانا تے جتھے زوری شک دے چل دے اے سب صدقہ محبوب میرے دا جے کوہ تور تے دیوے بل اے کائنات وچ جتنا بھی اجالا وے میرے رسول دے اچھا میں ایک چھوٹی جی گل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تاماری دا جے کوئی ضرورت محسوس ہوئے تھے اے ماشاءاللہ پہلے ہی جاگ دینے اے سنی نے اے مصطفیٰ دے غلام نے اے محمد عربی دے شیر نے ماشاءاللہ اے بڑے توجہ نال گل نو سن رہے نے اسی تے مسلمان نا میرا نبی کتنا کریم ہے علامہ نبی بخش صاحب کون سی دلو رام کوسری ایک ہندو تے کہندا وے کچھ عشق پیمبر میں نہیں شرط مسلمان ہے کوسری ہندو بھی طلبگار محمد تے جدو دلو رام کوسری نے میرے رسول دی شان لکھی حضور علیہ السلام دا تذکرہ کیتا تے باپ غیر مسلم باپ کافر کہن لگا پترا کھاویں میرا رمیں میرے گھر وچ ضرورتاں تیریاں میں پوریاں کراں خرچہ تینوں میں دیاں تے شان مسلمانہ دے نبی دی پیا لکھدا میں تے دلو رام کہندا وے بابا او تینوں غلط فہمی ہے نہ تو اپنا کھانا میں نہ میں اپنا کھانا ماں اے خدا دی ساری خدائی سونے محمد دا صدقہ پئی کھاندی کو بول دین پہ کہ نہیں بول دین ہاں اے وکری گل ہے کیونکہ جدو بھی بول دینے کسی نو گال کڈن واسطے نہیں بول دے کسی دا گربان پھڑن واسطے ہاتھ نہیں چک دے جدو بھی بول دینے مصطفیٰ دی شان واسطے بول دینے جدو بھی ہاتھ کھڑے کر دینے مصطفیٰ دی عظمت واسطے کھڑے باپ نے کیا بیٹا تیرا خرچہ میں ضرورتاں تیریاں میں پوریاں کراں تے شان مسلمانہ دے نبی دی لکھدا میں پیا اللہ اکبر تے دلو رام کہندا وے بابا اے تینوں غلط فہمی ہے نہ تو اپنا کھانا میں نہ میں اپنا کھانا وا اے خدا دی ساری خدائی سونے محمد دا صدقہ پئی کھاندی ایمانداری نال دسو ہے جڑا تانوں ہن لنگر لبنا میں اونج ساڈا ویسے چکوال تلا گنگ وچ زیادہ تے حلوہ ہوندا وے انہاں شاید تواڈے واسطے چاول پکائے ہون یا کوئی جانور ذبح کیتا وے چونکہ ہن وقت دے نال نال تبدیلی آ رہی ہے نا اور ماشاءاللہ لوگ بھی چاہتے ہیں بھی ذرا کوئی نواں ڈش جڑا وے اور رسول اللہ دیاں غلاماں دے سامنے پیش کیتا جائے تے باپ نے جدو یہ گل کیتی انہیں کیا نہ تینوں زمین ملنی ہے نہ تینوں جائیداد ملنی ہے نہ پیسہ ملنا میں نہ تینوں میں گھر چو کوئی جائیداد زمین چو پیسہ دینا میں تے دلو رام کہندا بابا زمین تے چھوڑ سکدا ماں مکان تے چھوڑ سکدا ماں اے کوٹھیاں تے بنگلے تے چھوڑ سکدا ماں اے دکاناں تے مارکیٹاں تے چھوڑ سکدا ماں پر محمد دا دامن رحمت نہیں چھوڑ سکدا اونچی آواز سے تائیاں تے سرکار دا عاشق کہندا وے ہے بڑی شان والا ہمارا نبی تو جہاں کا اجالا ہمارا نبی اپنے ہر امتی کو کریں گے عطا آب کوثر کا پیالہ ہمارا نبی سبحان اللہ سبحان اللہ قاری صاحب وہ دی وجہ انصر بھائی حضور کو پوچھیا گیا نا سونیاں قیامت نو تو انو کتھے تلاش کریے
اے دنیا دا سلسلہ وے کسے جٹ نو ملنا ہووے او دسے گا صبح میں فلانی جگہ تے زمین تے حل وانا وے میں فلانی جگہ تو گھا کپنا اس جگہ تے آ کے میں نو مل لویں کوئی آکھے گا میں نو گھر آ کے ملی کوئی آکھے گا میں نو دفتر آ کے ملی تے جے کملی والیا تو انو ملنا ہووے سبحان اللہ میرے رسول نے فرمایا غلاموں نہ پریشان ہوو یا رسول اللہ کتھے تلاش کریے سرکار نے فرمایا میں میزان دے کول ہواں گا جتھے غلاماں دیاں نیکیاں تولیاں جان گئیاں میں کول موجود ہواں گا اور جدوں کسے غلام دی کوئی نیکی کم ہوئی میں پورا کر کے اپنے غلام نو جنت وچ داخل کروا دیاں گا کیوں بھائی یعقوب تیرے ساؤنڈ دا بھی جواب نہیں تیرا اپنا بھی جواب نہیں تیرے والد گرامی بابا جی ہے تسی صرف بابا نور نہ لکھیا کرو حافظ نور لکھیا توڑا والد قرآن دا حافظ الحمدللہ اور کمال ہے کہ ساری زندگی انہوں نے قرآن نال پیار کیتا اور نبی پاک سید عالم صلی اللہ علیہ وسلم دے ذکر نال پیار کیتا صحابہ عرض کر دینے آقا ہور کڑی جگہ تے تلاش کریے تے نبی پاک نے نہیں فرمایا میں ہر جگہ تے نہیں نہ موجود ہو سکدا بس تو انہوں ایک ایڈریس جے دے جے دیتا وے تے غلام عرض کرتے نے آقا ہور کتھے تلاش کریے سرکار نے فرمایا میں حوض کوثر دے کول ہواں گا میری امت پیاسی ہوئے گی میں اپنی امت نو کوثر دے ٹھنڈے ٹھنڈے جام پلاندا ہواں گا یا رسول اللہ اور کتھے تلاش کریے میرے نبی نے فرمایا میں پل سرات دے قریب ہواں گا میری امت گزردی ہوئے گی تے کملی والے رسول دا سر سجدے وچ ہوئے تے میں دعا پیا کردہ ہواں گا رب سلم امتی رب حبلی امتی اللہ اکبر ہر مشکل مقام تے میرا رسول بولو بولو یار پل سرات تو بھی اوکھی کوئی جگہ ہے تے ساڑھے ناصر شاہ نے تے حد مکائی سی سیال شریف دے مرید تے ناصر شاہ فرما دے نے حشر دے دیہاڑے ماشاءاللہ بزرگ بھی فرما رہے نے سبحان اللہ حشر دے دیہاڑے سونے آکھنے بھاویں کڑمیوں دھوتے ہوئے ہو چونکہ زبان ہے نا اس علاقے دی فیصلہ بات جنگ حشر دے دیہاڑے سونے آکھنے بھاویں کڑمیوں دھوتے ہوئے ہو اور ٹیٹاں وٹو جنت لے اجے تھائیں کھلوتے ہوئے ہو اللہ اکبر میرا رسول اتنا کریم اتنا لگنا اور سرکار اپنے علماء دا اتنا خیال کرتے نے تائیاں تے حضور دا عاشق کہندا وے کہ یوں تو سارے نبی محترم ہیں مگر او سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر او سرور انبیاء تیری کیا بات ہے روح کونوں مقام پہ نکھارا گیا اور سب کی بے چینیوں کو قرارا گیا انہوں قرار آیا وے کہ نہیں آیا نبی دے میلاد دا صدقہ قرار آیا وے نا اے ویکھو نا کتنیاں سونیاں جھنڈیاں تھوڑے سامنے لگیاں نے کتنے سونے سونے جھنڈے لگے نے اے دس رہے نے خوشی ہے آمینہ کے لال کے تشریف لانے کی تے نبی پاک دا شکندہ وے روح کونوں مقام پہ نکھارا گیا اور
سب کی بے چینیوں کو قرار آ گیا مرحبا مرحبا ہر کسی نے کہا او ذکر صلی اللہ تیری کیا بات ہے تسی بڑے پیار نال قسم مینوں بھی مزہ آ رہا تسی محبت نال بیٹھے ہو توجہ دلو رام کوثری دے باپ نے کیا پترا پھر میں تے تیرے نال تعلق نہیں رکھنا کیونکہ تو مسلمانہ دے نبی دی شان اسی غیر مسلمہ اسی ہندو سکھ کھتریاں تے تو شان کملی والے رسول دی پیا لکھدا میں اس آکھیا بابا جڑی سچی گل ہے اوہی پیا کردا ہوں ہائے ہائے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا ان توجہ چاہنا ہوا باپ نے گھر دا دروازہ بند کر دیتا کمرے وچ پتر نو بند کر کے بارو تالا لا دیتا کہن لگا جدو تک تو مسلمانہ دی نبی دی شان لکھنی نہیں چھوڑنی نہ میں دروازہ کھولنا میں نہ تینوں پانی ملے گا نہ تینوں کھانا ملے گا نہ خرچہ ملے گا تے دلو رام کہندا بابا اے خرچہ تے چھٹ سکدا وے روٹی تے چھٹ سکدی ہے پر دامن رحمت نہیں چھٹ سکدا میں کملی والے رسول نو اپنا دل دے بیٹھا ہاں جدو باپ نے دروازے بند کر دیتے رات دا پچھلا پہرا گیا تے دلو رام جی میں لوگاں کو سنیا سینا اس پاسے مصطفیٰ دا مدینہ بھائی انصر پچھلی رات دا ٹیم ہائے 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 میاں صاحب فرما دینے کے درد مدان دے او سخن محمد دے دین گواہی حالوں او جس پلے پھل پتے ہون تے آوے بورما سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت جدو رات دا پچھلا پیر آیا پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازہ او بخشش منگن والے آکارن کھلا ہے دروازہ رات دا پچھلا ٹیم اور عاشق کہندا بے کہ رات پوے تے بے دردانو تے نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی تے راتی ستیاں یان جگا دلو رام کہندا میں زہرا دے بابے نو یاد کیتا رات گزر دی جا رہی ہے اچانک میرا کمرہ نور نال منور ہو گیا میرا کمرہ نور نال منور ہو گیا تے میں کی ویکھیا نبیاں دے سردار احمد مختار اونچی آواز سے سرکار امام الانبیاء تشریف لے کے آئے تے کملی والے رسول نے فرمایا دلو رام کوثری جی آقا فرمایا اس تو پہلے بھی لوگوں نے کلمے پڑھے پر کسے نو کلمہ صدیق اکبر نے پڑھایا کسے نو کلمہ فاروق اعظم نے پڑھایا کسے نو کلمہ عثمان ذی نورین نے پڑھایا کسے نو کلمہ حیدر کرار نے پڑھایا تے قیامت تک لوگ کلمہ پڑھن گے بولو بولو پڑھ دیو کہ نہیں ماشاءاللہ ساڑھے علاقے بھی تے رواج ہے اتھے تے بڑے محبت نالے تلاگنگ تے چکوال جی میں ایک کلمہ پڑھ دینے ہیں تے میں پورے پاکستان کسی نو پڑھ دیں جنازہ ہوئے تے قسم خدا دی نالے میت نو لے کے جاندے نے تے نالے آوازان یہ پڑھو لا الہ الا اللہ
حق لا الہ الا اللہ. ہون تے بڑی جدت آ گئی ہے نا، ہون تے بڑی جدت آئی ہے. میرے بھائی شبیر فاروقی ہونے نعت پڑھ رہے سن، میں پہل پدرہاڑ آنا تے جی میں تسی ملک بیٹھے ہو نا، انجے چٹیاں خدا دی قسمیں سر تے پگاں بنیاں ہونیاں تے میں گڈی تو اترنا، انہاں اتھو لے کے تے مسجد تک، مسجد تو لے کے دوبارہ سڑک تک ہنجے حضور دے کلمے پڑھ دے جانا. ہون تے کسے کوئی ٹائم ہی کوئی نہیں، ہون تے حالات ہی بڑے بدل گئے. پرانے بزرگ جان دے نے، اور قسم خدا دی نبی دا عاشق اس کلمے پاک دی شان خدا دی قسمیں رب نے بڑی بنائی. اور حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے کہ کلمے نال منہاتی تھوتی. اچھا کہہ دیو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا سبحان اللہ کہ انہوں مصطفیٰ دا مدینہ بکھا. یا اللہ جڑا ہور اچھا کہ اس نو اسے مہینے ہی بکھا. تے یا اللہ جڑا ہاتھ چک کے آکھے انہوں اجراتی حسین دے نانے دا دیدار کرا. کیا بات ہے، کیا بات ہے. اللہ توڑیاں محبت، اللہ پاک توڑا پیار اے سلامت رکھے. میرے مسلمان بھائیو، حضرت سلطان العارفین نے اس کلمے دی شان بیان فرمائی. آپ لکھ دینے کہ کلمے نال منہاتی تھوتی تے کلمے نال وی آئی ہوں. اس کلمے پڑھیا جنازہ میرا تے اس کلمے دی کل روشنائی ہوں. سرکار دا عاشق بولیا، شمع رسالت دا پروانہ بولیا. او کہندا وے او نبی پاک دے غلاموں، مولا چنگا جیا ساڈا نصیب کری. ہاتھ اٹھا کے کہہ دو، ذرا پیار سے ایک دفعہ جھوم کے کہہ دو، مولا چنگا جیا ساڈا نصیب کری. ساڈا راکھا اپنا حبیب کری. او جدو مریے تے کلمہ نصیب کری. پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا. بس کر دیئے یا خوش بیٹھے ہو. زندہ باد. چاچے ہوری فرما رہے ہیں زندہ باد. تے تسی اسلام ہے ہی زندہ باد. رسول اللہ دا تذکرہ ہے ہی زندہ باد. آمنہ دلال دی شان ہے ہی زندہ باد. میرے آقا نے اپنا کلمہ پڑھایا تے سرکار نے فرمایا گل سن دلو رام کوسری. کسے نو کلمہ مہر علی شاہ پڑھائے گا، کسے نو کلمہ داتا علی حجویری پڑھائے گا، کسے نو کلمہ پیر سیال پڑھائے گا. پر تو میں نو بڑی پیار نال یاد کیتا وے، او تینو کلمہ پڑھان واسطے کملی والا خود آ گیا وے. تینو کلمہ پڑھان واسطے کملی والا خود آ گیا. کیونکہ جڑا پیار نال سرکار نو یاد کرے میرا رسول پھر مایوس نہیں کردا. چونکہ میرا نبی رحمت للعالمین ہے. ساڑی جماعت دے بڑے عالم دین قبلہ ڈاکٹر صاحب انہاں دا نام ہے مفتی احمد یار. آپ ارشاد فرماندے نے جدوں میں قرآن پاک دی تفسیر لکھن دا ارادہ کیتا تے دل وچ خیال آیا ایک باری مکہ تے مدینہ نہ ویکھاواں. محبت سے کہہ دو سبحان اللہ. جدا جدا دل کرتا وے مکے مدینے جان ذرا اچھا آکھے سبحان اللہ.
ہمیں کہ بھی ذرا پردے نال پوچھ لینا چاہیے وے نا بھی کدھر لنگر ٹھنڈا نہ ہوے تاکہ گرم گرم تھوڑی مفتی صاحب فرماتے نے میں قرآن دی تفسیر لکھن دا ارادہ کیتا تے دل وچ خیال آیا ایک واری مکہ مدینہ نہ ویکھاں جا کے مصطفیٰ کریم دا روضہ نہ ویکھاں آپ فرما دینے میں مکہ پاک گیا جا کے رج رج کے بیت اللہ دا طواف کیتا رج رج کے حجر اسود دے بوسے لے رج رج کے مصطفیٰ کریم دیاں شانہ دے تذکرے کیتے آپ فرما دینے پھر میں مصطفیٰ کریم دے مدینے چلا گیا جا کے رسول اللہ دے گنبد خضرا دی زیارت کیتی فرماتے ہیں جدو آخری دن سی نا مدینہ پاک تو واپسی دا تے فرماتے نے صبح واپسی سی تے شام نو میں مدینے دے بازار وچ نکلیا تے مینوں اتھوں پار کردہ پین پسند آ گیا جدو میں دکاندار کول پیسے پوچھے اس پیسے زیادہ منگے میرے کول پیسے تھوڑے سن تھوڑے پیسے کیوں سن فرماتے نے میں سونا نہیں خریدیا میں چاندی نہیں خریدی میں کمبل تے رضائیاں نہیں خریدیاں میں دینی کتاباں خریدیاں تاکہ جڑیاں قرآن پاک دی تفسیر لکھن وچ معاون ثابت ہون آپ فرماتے نے میرے کول پیسے تھوڑے سن میں قلم رکھ دیتا تے سدھا حضور دے روضے تے آ گیا تے آ کے عرض کی تھی یا رسول اللہ اے مدینے دیا تاجدارا تہاڈے دروازے تو تے کدی کوئی دشمن بھی خالی نہیں گیا یا رسول اللہ میرا دل کردہ وے قلم بھی مدینے پاک دا ہووے شان بھی مدینے والے دی جا کے لکھاں پاکستان دی اندر تاکہ میرے دل نو سکون مل جائے پر پیسے تھوڑے سن میں قلم رکھ کے واپس آ گیا ہوں کہتے نے میں حضور دے روضے دے سامنے کھڑو کے جدوں سوال کیتا تے کملی والے رسول نو میرے تے رحم آ گیا سرکار نے میری پکار سن لی او جان دینے دلان دی بولی میں پہلے عرض کیتا نا حضور دا شکیندہ بے او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کیے اے میرے لجپال نو پتائے کہ میرے منگتے دا حال کیے آپ فرماتے ہیں میں فجر دی نماز مسجد نبوی شریف کے اندر پڑھی اللہ تو انہوں میں نے بھی توفیق دے وے رسول اللہ دا مدینہ جا کے ویکھئے اور علامہ نبی بخش صاحب تشریف فرمانے علامہ سلطانی صاحب جان دینے کتاباں وچ لکھیا وے تفسیراں وچ لکھیا وے کہ جدو قیامت آئے گی نا اللہ روح زمین تو سب تو پہلے کعبے پاک نو اٹھائے گا سب تو پہلے کیڑی شے تسی تے ان پریشان ہوئے جو پہلا سوڑا علاقہ چایا وینا ہاں چنجی جھاٹلا جابا بعد وچ تلا بعد وچ میں گل پیا کرداں سب تو پہلے روح زمین تو اللہ کعبے پاک نو اٹھائے گا تے اپنے نورانی فرشتے رب دے جڑے نے او نور دیاں زنجیراں پا کے کعبے نو کعبے پاک نو جنت والے پاسے لے کے جان گے تے جدو کعبہ میرے رسول دے روضے کول گزرے گا بس اے گل سنن والی ہے جدو کعبہ حضور دے روضے کول گزرے گا تے کعبہ رو پوے گا کعبہ عرض کرے گا یا اللہ اے ساری زندگی تیرا رسول میرے طواف کردہ ریا مہربانی فرما اے جنت وچ جان تو پہلے اجازت دے ایک واری میں تیرے یار دے روضے تو طواف کر لما کیونکہ ساری دنیا دا قبلہ تے کعبہ وے پر کعبے دا قبلہ سونا محمد عربی ہے اللہ اکبر مفتی صاحب فرماتے نے میں حضور دے روضے تے عرض کی تھی
تے صبح واپسی سی فرماندے نے جدوں میں فجر دی نماز مسجد نبوی شریف وچ پڑھی اس دکاندار نے بھی نماز میرے نال آ کے پڑھی تے نماز دا سلام پھیر کے مینوں کہندا وے مفتی احمد یار خان تواڈا ہی نام ہے میں کہ حضور کل میں تواڈی دکان تے گیا ہاں نہ تساں اپنا نام مینوں دسیا نہ میں دسیا او دکاندار رو پیا اکھاں وچ آنسو آ گئے تے کہندا وے قبلہ مفتی صاحب مینوں عرصہ گزر گیا وے مدینے پاک وچ کاروبار کر دیاں لکھاں تے کروڑاں گاہک میری دکان تے آئے نے سامان لے کے چلے گئے پر تسی زہرا دے بابے نو بڑے کوئی چنگے لگے ہو اج راتی میں ستا ہاں تے میری قسمت دا ستارہ جگمگا اٹھیا وے میں راتی ستا ہاں تے مینوں حضور نے اپنا دیدار کرایا اور میاں صاحب فرما دینے کہ سفنے دے وچ چاچا جی اے سفنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں اے ڈر دے ماری میں اکھ نہ کھولاں کتے پھر بچھڑ نہ جاؤں دکاندار کہنے لگا مفتی صاحب تسی حسین دے نانے نو بڑے کوئی چنگے لگے ہو تو انو کملی والا بڑا پیار کرتا وے کہ حضور نے فرمایا او مفتی میرا عاشق ہے او دے کول پیسے تھوڑے سن قلم خریدنا چاہتا سی تے تو انج کر ایک قلم صبح نال لے کے جائیں تے فلان جگہ تے میرا دیوانہ میرا عاشق آ کے فجر دی نماز پڑھے گا ایک قلم میری طرف وہ تحفے دے طور تے پیش کر دینی کیونکہ میرے رسول دے بوے تو کدی کوئی خالی بلکہ کیوں نہ بھائی انصر میں ایک جملہ کہنا چاہنا ہوں اے دنیا دا اصول ہے نا جس بندے نو بندہ 5 سال تو بعد ایک ووٹ دے وے دین دیو کہ کوئی نہیں دین دے نہ دیو بات تبدیلی کیوں آوے تائیں آئی ہے نا بھی تساں کوئی شاید دیتی ہے تائیں کوئی کم بنے آنا توجہ چاہنا ہوا میں توڑی اور رسول اللہ دا کلمہ پڑھنے والے ہو جنہوں 5 سال تو بعد تو ایک ووٹ دے میں خدا نہ خواستہ جے بندہ تھانے چلا جائے او چیئرمین او ناظم او ایم پی اے او ایم این اے کہندہ ہے سچو انہوں چھوڑ دے کیوں اے میرا ووٹر ہے اے میرا سپورٹر ہے اس راتی منو گلی گلی جا کے ڈھوکاں تے جا کے بنیاں تے ٹور کے تے ایک ایک گھر چو ووٹ لے کے دیتا وے میں آج انہوں رات تھانے نہیں رہن دینا تے میں توڑے کولا پوچھدا ہاں او تلا گنگ دیا غیور سنی مسلمانہ او جنوں 5 سال تو بعد تو ایک ووٹ دے میں او تے تینوں رات تھانے نہیں رہن دیندا تے جس نبی تے صبح و شام تو درود و سلام پڑھدا میں او کملی والا تینوں جہنم وچ کیویں رہن دے گا اللہ دی عزت دی قسم میرا رسول کریم جے بڑھاوے اور میں عرض کرنا چاہنا وا اے جے میں تساں سونیاں جھنڈیاں لائیاں جدو سرکار دی ولادت باسعادت دا وقت آیا اللہ اکبر حضرت آمنہ پاک فرما دیا نے کہ میں ویکھیا میرے کمرے وچ چند بیبیاں لمبے قد والیاں نورانی چہرے والیاں تشریف لے کے آئیاں اللہ پاک نے جبریل نو حکم دیتا جبریل جنت چو جھنڈے لے جا 3 جھنڈے لے جا ایک جھنڈا مشرق وچ لا دے ایک مغرب وچ لا دے تے تیسرا جھنڈا کعبے دی چھت تے لا دے تیسرا جھنڈا کعبے دی کیونکہ کعبہ میرا گھر ہے تاکہ لوگوں نو پتہ چلے اپنے گھر تے جھنڈے لوانا نبی دے میلاد تے سونے رب دی اپنی سنت مبارکہ ہے کملی والے رسول دا کلمہ پڑھن والے ہو جبریل نے جھنڈے لائے
اور اللہ پاک دا قرآن پڑھ کے ویکھو جبریل کون ہے. قرآن کہندا وے کل نزلہ روح القدس، جبریل پاک روحے. پتہ چلیا مصطفیٰ دی آمد تے جھنڈے لانا اے پاکاں دا کم ہے. رسول اللہ دا میلاد منانا حضور دیاں غلاماں دا کم ہے. تے سرکار دے دادا جان فرما دے نے جدوں میں گھر وچ پاک بیبیاں نو ویکھیا پھر میں گھر رہنا مناسب نہ سمجھیا. میں سیدھا حرم شریف وچ چلا گیا تے میں جا کے کی ویکھیا اے ساری دنیا تے کعبے ول جھک دی ہے پر کعبہ حضرت آمنہ دے حجرے پاک ول پیا جھکدا. ساری دنیا کعبے ول تے کعبہ آمنہ پاک دے حجرے پاک ول، کیونکہ کعبہ بھی خوش ہویا. آج او نبی آ رہا وے جس کعبے نو بھی بتاں تو پاک کرنا ہے. آج او رسول تشریف لے کے آ رہے نے جنہاں نے کعبے پاک نو بھی بتاں تو پاک کرنا ہے. اللہ اکبر. حضرت آمنہ پاک فرما دیاں نے اگر میں پانی لین واسطے کنویں دے کنارے تے جانیاں جھکن دا ارادہ کر دیاں تے پانی خود بخود کناریاں تے آ جاندا وے. آوازاں دی آمنہ تینوں جھکن دی لوڑ نہیں، تیرے پیٹ وچ تے او لا لے جے دے قدماں تے خدا دی ساری خدائی جھک جائے گی. اللہ اکبر. رات آکھے یا اللہ تیرا نبی راتی آوے، دن آکھے یا اللہ تیرا نبی دنے آوے. اللہ نے فرمایا رات تیری گل بھی پوری ہوئے گی تے دن تیری گل بھی جدو سن آئے گا رات جا رہی ہوئے گی صبح آ رہی ہوئے گی. اللہ اکبر. تے میرا مصطفیٰ جدو دنیا تے آیا رات جا رہی سی صبح آ رہی سی. نور پیر دا ویلا سی جدو میرا نبی دنیا تے آیا. اور ایک گل میں تھوڑی خدمت دی اندر عرض کرنا چاہنا ہوں کہ جدو سرکار تشریف لے کے آئے اللہ اکبر تے میرے رسول نے آندیاں سر سجدے وچ رکھیا. کتھے سر رکھیا بولو؟ سجدے وچ. تے سجدہ پلیت جسم نال نہیں ہوندا، سجدہ ہوندا وے پاک جسم نال. جسم دا پاک ہونا، لباس دا پاک ہونا، زمین دا پاک ہونا، منہ کعبے ول کرنا. سجدہ کرنا کس نو میں سجدے وچ جا کے پڑھنا کیے. تے میرے آقا نے اوندیاں سر سجدے وچ رکھیا. میاں صاحب فرما دینے کہ سر سجدے اے محبوب نے پایا تے رو رو عرض گزاری اے بخش کریمہ اے بخش کریمہ اتے میری امت ساری. سرکار دنیا تی آئے تھی امت دا خیال، حضور غار وچ نے امت دا خیال. تے کملی والے رسول جدو ظاہری طور تے دنیا تو پردہ کیتا اس وقت بھی میرے مصطفیٰ نو تے امتیاں دا بھی تھی حق بندہ نا اپنے محبوب دے تذکرے کرن. قسم خدا دی بھائی انصر حقیقت گلے. اور نبی پاک دا عاشق کہندا وے کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ اے کدی روندا ریا جا کے غاراں دے وچ. زندگی ساری سونا نبی مصطفیٰ او ساڈی بخشش لئی رب نو مناوندا ریا. آج زہرہ دے بابے نال پیار کر چونکہ میرے بھائیاں نے میں نو دسیا سی 12 بجے قاری صاحب اختتام اور ہن 12:30 ہو رہے نے تے زوال دا ٹائم بھی گزر گیا وے. زوال دا ٹائم بھی میں گزاری لیا وے اوکھا سوکھا. ہاں جیڑا بھی بوجھ بھار آیا میرے اتے آیا میں انہوں برداشت کر کے ٹردا رہی ہوں. تے ہن تسی جویں سرکار دے پیار وچ بیٹھے ہو
خدا دی عزت دی قسم جے ساڈا عقیدہ وے برباد ہے وہ دل جس دل میں تیری یاد نہ ہو اور اجڑے وہ شہر جہاں محفل میلاد نہ ہو صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا ارے خدا رکھے آباد ان سب سنیوں کو محمد کا میلاد ہو ماشاءاللہ ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز اور بہت ہی خوبصورت ماشاءاللہ خطاب حضرت علامہ رفیق انجم سیالوی صاحب نے فرمائی اللہ تبارک و تعالیٰ آپ کے علم میں عمل میں مزید برکتیں عطا فرمائے حضرات گرامی یہ خوبصورت اعلانات سماعت فرماؤ جی اعلان سماعت فرماؤ کہ ہر سال دی طرح بڑی خوبصورت عظیم الشان محفل میلاد مصطفیٰ 14 نومبر بروز اتوار بمقام ڈھوکھو کر مسجد محمدیہ گوسکیہ دے وچ سجائی جاندی اللہ تبارک و تعالیٰ قبول و منظور فرمائے اور ہر سال دی طرح جتنے جذبے نال جس جذبے نال ماشاءاللہ میلاد پارٹیاں تشریف لیاندیاں نے اس سال بھی انشاءاللہ آن گیاں تے اس محفل دے وچ پیر طریقت رہبر شریعت زیر صدارت پیر معروف سلطان سروری قادری آپ فرمان گے اور انشاءاللہ خصوصی خطاب خطیب پاکستان مقرر شیر لسان حضرت علامہ سید نعمان صدیق شاہ گیلانی صاحب خطیب اعظم اسلام آباد آپ دا ہوئے گا اور خصوصی نعت محترم ابرار الازہری صاحب اٹک تو تشریف لے آ رہے ہیں خصوصی نعت پیش فرمان گے تمام حضرات اس عظیم پابرکت پروقار محفل میلاد مصطفیٰ 28 نومبر بروز اتوار صبح 9 تا نماز ظہر مسجد سلطانیہ